رب وحدہ لا شریک مولا قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمائندا ہے الذین ان مکناہم فی الارض، او لوگ جنہاں نو اسی زمین دے اندر متمکن یعنی زمین دے اندر حکومت، زمین دے اندر بادشاہی دینے ہاں، انہاں دا کام کی ہوندا ہے؟ رب دا قرآن دستا پہ با انہاں دا کام قوم نو لٹنا نہیں ہوندا، انہاں دا کام قوم دیاں بچیاں نچینا نہیں ہوندا، انہاں دا کام مسجداں ڈھا کے میٹرو بنانا نہیں ہوندا، انہاں دا کام مزارات ڈھا کے لاری اڈے بنانا نہیں ہوندا، انہاں دا کم قوم نو روٹی کپڑا مکان دے نعرے چلا کے حضور دی ختم نبوت تے عملہ کرنا نہیں ہوندا، انہاں بندیاں دا کم مسجداں دا سپیکر لینا نہیں ہوندا، انہاں دا کم قوم دے ہیروآں نو پھٹے لینا نہیں ہوندا، انہاں دا کم علماء ملت اسلامیہ تے دہشت گردی دے پرچے فور شیڈول نہیں لانا ہوندا، بلکہ جڑا اللہ دے دین وچ حاکم اسلام ہوئے ان دا کم یہ ہوندا ہے ان مکناہم فی الارض اقاموا الصلاۃ وآتوا الزکاۃ، وہ بندہ آپ بھی نمازی ہوندا ہے تے اگلے نے بھی نمازی کر چھڑدا ہے۔ تھوڑی جی چادراں تھلے کرو، گوڈے تھلے کرو تے آ جڑے کداں نال ٹیک لائی کھڑے انہاں مہربانی کرو یا اورا ہو جاؤ یا بالی پرا ہو جاؤ، انج کو بندہ تھانے باہر دیندا ہے؟ علماء دے سامنے میں تے عالم نہیں، میں تے ایک نکا جا دین دا خادم آ، بچے باہر چھڑ دیو، لنگر دے ٹائم انہاں پیچھے کر چھڑ دیو، پتہ نہیں تقریر سنن آندے ہو کہ تسی مولوی دا سواد لینا ہوندے ہو، گج کے بولو سبحان اللہ۔ جنی عوام ہے تے ایک باری اللہ دے بندے ہو، یہ اجے تسا ایسے چرانا ہے، ساڑھے 1400 سال گزر گئے نے، ساڑھی قوم نو اجے سبحان اللہ اچھی نہیں آئی، انج تے نہیں حضور دا دین تک تے آندا۔ یہ شرما یہ تہذیباں یہ اپنی جڑیاں نے نا چودراتاں، یہ رب دے گھر تو باہر رکھ کے آویا کرو، ایتھے جیڑا بھی آوے وہ بلال وانگو سینہ پاڑ کے نعرہ لاوے، اور کچھ بھی نہ تسی سبحان اللہ آکھو یا نہ آکھو تو مولویاں لکوڑ کے نہ ویکھے کرو، بھی رب دی مخلوق ہوندے نے، گاج کے بولو سبحان اللہ۔ میں جڑا موضوع دیتا ہے انج سمجھ کو نہیں ہونا، نہ کوئی بکریاں والا موضوع ہے، نہ کوئی سورج پلٹان والا موضوع ہے، نہ کوئی تتیاں ریتاں تے لوٹن والا موضوع ہے، نہ حلیمہ دیاں بکریاں دا باڑا صاف کرن والا موضوع ہے۔ میں موضوع اپنی اوقات تو وڈا پیا دینا تے سمجھ تاں ہی ہونا ہے جدوں انج سینہ کھول کے تے کنا وچ ذہن وچ اور خیال ہوے نہ خیال ہوے تے صرف آمنہ دے لال دا ہوے۔ کو تقریر سنن تے بھی کلیے ہوندے نے، تقریر سنن تے بھی کوئی قاعدے ہوندے نے کہ نیرا نہیں ہے آیا تے آکھیا جی لے مولوی دا تے سواد ہی نہیں آیا، اساں آکھیا با کوئی سور والا سو مولوی سنے سدیا انہاں کو انج جویں آرمی چوں بندہ سد لے، اسی تے کنا دی ہے سر نو پورا کرن آیا ہے، دین سنن تے آئی کوئی نہ، تے اے بھی تو ہو سکدا ہے نا وہ مولوی بھی کدائیں آکھ چھڑے بس ہن بندیاں دا سواد نہیں آیا۔ دوویں گھر جڑے نے نا اسے چکر وچ نہ رویے، ہن اپنیاں تاراں مدینے ال کر کے سیدھے ہو جائیے، توندی بارگاہ چ نعرہ لا چھڑیے بس سونیا تیری ذات واسطے ساڈا تن بھی حاضر ہے، ساڈا من بھی حاضر ہے۔ ہن سارے جہان دا پیار واری کھڑے آؤ تے ہن سبحان اللہ نہیں ہوندی، میں تے سونا ایتھے وما لیا کر دینا، یہ تے تقریراں میں نہ کدی کیتیاں نے تے نہ انج ہوندیاں نے، گج کے بولو سبحان اللہ۔ ہوں جی گج کے نہیں تو میں پیراں دا لحاظ کر کے تو گفتگو شروع کرنا، گج کے بولو سبحان اللہ۔ الذین مکناہم فی الارض اقاموا الصلاۃ، اس حاکم دا پہلا فرض یہ ہوندا ہے با او آپ بھی نمازی ہوندا ہے تے بندیاں نوں بھی نمازی بنے دے، وآتوا الزکاۃ او آپ بھی زکات دیندا ہے تے بندیاں کولوں بھی زکات دیویندا ہے، وَامَرُوا بِالْمَعْرُوفِ وَنَهُوا عَنِ الْمُنْکَرِ، وہ تختاں تے بہ کے دین دے خلاف بکواس نہیں کردا، وہ نیکی دا حکم بھی دیندا ہے تے برائیاں تو منع کرن والا بھی ہوندا ہے۔
اور قوم دے مذہبی رابر ہوندے ہی تین نے، پہلا عالم، دوجا ولی، تریجا حاکم اسلام۔ عالم دا کم ہوندا ہے گل نال دین دسنا، سوٹا نہیں مار سکدا۔ ولی دا کم ہوندا ہے دلاں نوں دل نال مائل کردا ہے۔ حاکم اسلام دا کم ہوندا ہے کہ او گل نال بھی سمجھا سکدا ہے، سوٹے نال بھی سمجھا سکدا ہے۔ پہلا مذہبی راہبر ہے عالم۔ عالم دا کم ہے قوم نو واضح و نصیحت کرے تے دین حقا دسے۔ اولی اولی آکھو سبحان اللہ۔ دین حقا دسے، اصل دین لوگاں دے سامنے پیش کرے۔ جے آپ نو کوئی شے آوندی سو اصل دین لوگاں نو دسے، نبی دے دین تو روشنا کراوے کہ نبی دا دین ساڈے کولوں کس شے دا تقاضا کردا ہے۔ نبی دا دین چول کھان دا تقاضا نہیں کردا، نبی دا دین تقاضا کردا ہے با نبی دی عزت تے عرف آ دے، لا چور بچایا دے، لا آستانے بچایا دے، اور شے جانتی ہے جائے محمد دی عزت تے عرف اللہ دے۔ عالم دا کم ہے دین دسنا، سوٹے دے ٹل تے نہیں کروا سکدا۔ باؤ ڈانگ لے کے پنڈ چ پھردا رہے با مسیتی نے آیا، نماز نہ پڑھی، آ کم نہ کیتا۔ ان دا کم ہے دین دسنا اور دین حقا دسنا۔ لیکن جدوں نبی دی عزت دی واری آ جائے، عالم زبان بھی استعمال کر سکدا ہے، عالم سوٹا بھی استعمال کر سکدا ہے۔ اور وہ عالم اج دے عالم نہیں، ان دی میں تشریح نہیں کردا، وہ عالم وہ ماویں ہی مر گئیاں نے جنہ وہ عالم جمنے ہے۔ کاروباری عالم نہیں سن، نبی دے دین فروش عالم نہیں سن، دین نو ویچ کے کھان والے عالم نہیں سن، اپنی فیکٹریاں بچان والے عالم نہیں سن۔ وہ عالم انج دے ہے امام ابو یوسف، امام ابو حنیفہ دا پہلا کامل اکمل سینئر شاگرد خلیفہ بندہ گلے ساڈے شور نو ٹویشن پڑھا جا، تے امام ابو یوسف نے پڑھایا۔ آپ نے فرمایا جے قرآن پڑھنا سونا تے اینا دے نال آ جاوے اے کوئی بڑا سونے۔ ساڈے مولوی ڈگری ٹرے ہوندے نے، منن پڑھائن کیوں قاری صاحب تسی تے گج کے بولو سبحان اللہ۔ حضور سرکار صلی اللہ تعالی علیہ وسلم دے دین دا عالم این دا کم نبی دا دین دسنا۔ لیکن جدو نبی دی عزت دی واری آوے، نبی سرکار دی ناموس دی واری آوے، مڑ روٹیاں نہ بچاوے، مڑ مال نہ کھواوے، مڑ آستانے نہ بچاوے، مڑ درس نہ بچاوے، مڑ مسیتہ نہ بچاوے، مڑ ماں حلیمہ دیاں بکریاں نہ سناوے، مڑ گھوڑے نہ بھجاوے، مڑ چانی نہ توڑ دا رہے، قوم نو دسے نبی سرکار دی عزت کی ہے، تے جڑا نبی دی عزت تے مرد ہے اون دا مقام کی ہوندا ہے۔ امام مالک رحمت اللہ تعالی علیہ مدینے دا عالم، امام مالک رحمت اللہ تعالی علیہ شریعت دا امام مسجد نبوی اچ تقریر پیا کر دے، حاکم وقت آ جائے، وقت دا صدر آ جائے، ساڈا مولوی پولیس والے نو ویکھ لے گھر چھڈ جاندا ہے، ہن دا عالم پولیس نو ویکھ لے اتلا سپیکر لا چھڈ دے، ہن دا عالم پولیس والے نو تک لے تقریر کینسل کر چھڑ دے، ہن دا عالم وڈیرے نو ویکھ لے نبی دی تعریف تھوڑی کر دے، ایم ایل اے دی چوکھی کر دے، لیکن جڑے نبی دے دین دے عالم آئے انہاں حاکماں دے سامنے چپ کی کر لے، انہاں نے جے تے بھی قرآن
پڑھ کے سنا چھڑے ذرا ذوق نال بول سبحان اللہ۔ امام مالک مسجد نبوی وچ گفتگو ہوندی پئی ہے، وقت دا حاکم ہے، وقت دا صدر ہے، امام مالک نال گل پیا کر دے، گل کردیاں حاکم دی آواز اچھی ہو گئی، حاکم دی آواز تھوڑی جی اچھی ہو گئی تے امام مالک نے گلموں پھد لیا وے تے آپ سرکار نے فرمایا او سجنا کی خیال ہے اسی کوئی چول کھان والے عاشق اسی کو لنگر کھان والے عاشق اسی کو ختمی عاشق کتھے کھڑے کندے نال گل پیا کرنے امام مالک نے گلموں پھد لیا وے خلیفہ حیران ہو گیا وے آندا یار تو میری مسجد دا امام ہے صدر ہاؤس دا خطیب ہے جان دانے میں کہونا تے امام مالک جرت نال بولے اوے میں تے تینے جاننا پر تو نہیں جاندا میں کہونا تین کی پتا مولوی دی کی طاقت تین کی پتا عالم دی کی جرت ہے ہن تک ختم تے وک جانا اینو عالم کوڑا دے تا ہزار تے طلاق دا مسئلہ ویچ دے وے اینو عالم کوڑا دے 5000 تے اگلی محفل چھڑ دے وے اینو عالم کوڑا دے عالم ہوے وقت دے حاکم نو گلم پھڑیا وے او آندا جناب ساڈا مولوی ہو کے ساڈا خطیب ہو کے ساڈا امام ہو کے ساڈے نال آکڑ دا پیاوے انجام تے جان نہیں اما امام مالک نے فرمایا اوے انجام دی سل کیڑی پرواہ میں پڑھو حضور دا عاشق تے عاشق ہوندے جیڑا جان لینا بھی جان دے جان دینا بھی جان کوئی سمجھ نہیں ہونی بارہ لگا کے بولو سبحان اللہ تے جیڑا دلہ ایک پرچہ نہیں جھل سکدا اونوں بندہ کیویں عاشق آکھے جیڑا کمینہ حضور دی جرت نال گل نہیں کر سکدا اس کمینے دا اچار پہنے تے جیڑا دلہ حضور دا دین حقا نہ دسے انج دے بندے نو تے سیری رکھنا بھی گناہ ہے عالم ہونا چاہیے جیڑا میرے علی وانگو سچ بھی بولے حق بھی بولے گل سمجھ آؤندی پئی ہے اچھا ادھر لا کے بول سبحان اللہ امام مالک گل میں پڑھئے ریزن کیے اصل قاد مسئلہ کیے صدر پیا پچھ دے ساتھوں دے پنڈ دے چودھری دے تیرے وچ اچا نہیں بولیندا اس صدر نو گرمیوں پھڑی کھڑوتے صدر آدھا خیر کی گلے امام مالک نے فرمایا مسجد نبوی اچ کھڑو کے اچا پیا بولنا ہے عرض کر دے جناب تے پھر کیے امام مالک نے فرمایا جناب تے اچھی نہیں بولنا تو نہیں جاندا ایتھے ساڈا یار رہندا ہے امام مالک صدر نو گل میں پھڑ کے آندے اچھی نہیں بولنا تو نہ جاندا ساڈا نبی آرام پیا کر دے ہاں تھے نبی دی ختم نبوت تے حملے ہو گئے اسی توید بنتے رہ گئے غازی سائیاں پھٹے لا چھڑے اسی میلاد ثابت کرتے رہ گئے علماء تے حملے ہو گئے اسی روا شدین تے تقریراں کرتے رہ گئے نبی دیاں فلماں بن گئیاں اسی ختم ثابت کرتے رہ گئے نبی سرکار دے کارٹون بن گئے اسی پٹھے وڈتے رہ گئے
تے سائیاں پجارو چاڑ چھڑیاں اسی اجے ہی میلاد سنتے رہ گئے لبید دیاں بیٹیاں روحانی استاں برما دے اندر سائیاں سیکھاں تے چاڑ چھڑیاں اسی اجے بھی نعرہ لیندے رہ گئے لگیاں نے موجاں لائی رکھی سونیاں کشمیر جمعے تے پابندیاں ایتھے لگیاں نے موجاں لائی رکھی سونیاں چچنیاں دے اندر عشتاں لٹی گئیاں نے اسی اجے بھی آندے پہ جاؤ لگیاں نے موجاں لائی رکھی سونیاں بچیاں پرمادیاں لکھ گئیاں نے ہن دوجا عمر کوئی نہیں آنا اونا چھلیاں نو کون دسے جنہ کے بل ویکھنی ہووے جنہ دیا ماواں چاند رات بازاراں چ پھرنا ہووے جنہ دیا پھیڑا کوڈی کھیڈنی ہووے جنہ دیا تھیاں کرکٹ کھیڈنی ہووے جنہ دیا پھیڑا ڈیوو تے ٹکٹاں دینیاں ہون جنہ دیا استا جیو تے خبراں دینیاں ہون جنہ دیا استا چکلا چرور دیاں ہون جنہ دیا ماواں مہندیاں تے نچنا ہووے جنہ دیا پھیڑا شادیاں تے نچنا ہووے او عمر ورگا جری جوان نہیں جمدیا عمر ورگا بندہ اوتھے پیدا ہو گئے جتھے ماں باپ فرید ورگی ہووے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت ہونا جھلیاں نو کون دسے او صلاح الدین ایوبی دے وارث مر گئے ایتے شہید فریدی دے فین خالد بن ولید نو منن والے مر گئے ایتے شان دے پجاری او شہاب الدین نو منن والے مر گئے ایتے شیر دے پجاری او بابا فرید نو منن والے مر گئے ایتے انہاں بندیاں دا او کپتان ہے جیڑا راول پنڈی اچ بچیاں نہ جا چھڈے اوتے عزتاں دا راکھا کدی نہیں پیدا ہوندا لا سائنس چو عزت لبدی ہے لا انگلش تہذیب سکھیندی ہے عزتاں دا راکھا اوتھے پیدا ہوندا ہے جتھے قرآن پڑھیا جاوے یا محمد دا فرمان پڑھیا جاوے او سانا ہوندا جوڑا نال کچھ سمجھ آؤں بھی ہے میرا خیال ہے شہرانہ بھی خطیب ہے تو گج کے بولو سبحان اللہ میرے نبی دادی نے ڈالا وارث نہیں جے جیڑا سا سمجھ چھڑے یا نبی سرکار دی عزت نہیں جے جنی کو اسی کرنے ان دی عزت کون کر سکتا ہے جندے بارے امام مالک نقل کر دے کعب بن مالک میرے نبی دا یار حضور دے سامنے کھڑو کے آندا ہے ما ان رأیتو ولا سمیتو بمثلہی والناس كلهم بمثل محمد اوفى وآتى للجزيل اذا اجتدى متى تشاء يخبرك عما في غده ما ان رأيت ولا سمعته بمثله عرض کردہ سونیا میں لوگاں تیری شان کی دساں میں زمانہ چھاڑ چھڑیا ہے لا تیرے ورگا سنیا ہے لا تیرے ورگا کسے ماں میں آئے مان رہی تھی ولا سمیت اور جس ذات دے بارے حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دا یار فرماؤں ہے چلا سناس من اصحاب رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم حتی دنا منہم سمیت کلامہم یقولون یتذاکرون یقولون یتذاکرون يقولون يتذاكرون وقال إن الله اتخذ إبراهيم خليلا وقال آخر وموسى كلمه تكليما وقال آخر وعيسى كلمة الله وروحه وقال آخر وآدم واصطفاه الله
خرج رسول الله صلى الله تعالى عليه وسلم وقال النبي صلى الله تعالى عليه وسلم سمعت كلامكم وعجبكم إلا إبراهيم خليلا وموسى كلمه تكليما وعيسى كلمة الله وروحه وآدم واصطفاه الله أنا حبيب الله ولا فخر وأنا أول شافع وأنا أول مشفع ولا فخر وأنا حامل لواء الحمد يوم القيامة تحتدونه ولا فخر وأنا خاتم النبيين ولا فخر. میرے نبی دا یار عبداللہ ابن عباس فرماؤ دے نبی دا یار گلا پکر دے ابراہیم اللہ دا خلیل موسیٰ اللہ دا کلیم عیسیٰ اللہ دا کلمہ آدم ابو البشر ایلی گل کر دیا. میرا نبی آئے ہے میرے نبی نے فرمایا سارے حق نے سارے سچ نے لیکن یارو انبیاء دی لینے چ میرے جوڑ دا کوئی نہیں. نبیاں دی صف وچ حضور دے جوڑ دا کوئی نہیں تے مسیتی قوم دے پیسے دے رس کھان والا کیویں آندا ہے ہم نبی جیسے. اج اس قوم کولوں تسمیہ لیندے ہو خوشبوواں دے ڈبے بھی دیندے نے رس بھی نال کھویندے نے تے قوم اپنے امام نو پیندی ہے. مولانا صاحب چھوڑے نا یہ بھی قرآن پڑھنے والے ہیں آپ بھی قرآن پڑھتے ہیں ان کو چھوڑے. اولے اے بندے ساڈیاں محفلاں تو چون تھکن والے نبی دے نام تے لنگر نال وکھیاں بھرن والے اس مجاہد کے خلاف ہوئے کھڑے ہوتے رہے. مولوی صاحب ان کچھ نے آکھیا میں اجازت دیتی ہے وہ تو مسیح دا نیک لگنا ہے یہ اللہ دا گھر ہے تے اللہ دے گھر وچ صرف وہ ہی رہ سکتا ہے جندا عقیدہ عمر نال بھی ملتا ہوے علی. ایتھے ہن اگ مرائی گیا جیڑا دلہ ہوندا ہے تورا باجے ہوندا ہے. ایتھے ہن اگ مری گیا ہے جنوں ہاتھ دوڑدا بھی نہیں نہ پتہ ہوندا او ممبراں تے سوار ہو گئے نے. امام حسن بصری کوفے دے اندر کلا خطیب سی تے پاک علی نے فرمایا میرے ہوندیاں صرف اے بندہ جمعہ پڑھا سکدا ہے اور کسے نوں اجازت نہیں. کوئی نہیں سمجھ آنے ایویں اوکھے سوکھے بول دے رہو سبحان اللہ. وہ 5 منٹ اور برداشت کر لو تو گج کے بولو سبحان اللہ. میرے نبی سرکار دا دین ایڈا لاوارث نہیں جویں نشا کاروبار بنا چھڑے یا جس لحاظ نال رنگے آیا اینو اے دین دا نقشہ ساڈے سامنے اور پیش کیتا گئے. ختمات تے مناظرے نہیں کری دے رفع یدین تے مناظرے نہیں کری دے میلاد تے مناظرہ نہیں کری دا. کوئی مننے لا مننے سائیں دی مرضی لڑن دا سوا دے وے جیڑا حضور دے خلاف تھوکے بندہ گاٹا لاکھ رکھ دے وے. اولے قوم تعظیم دی بات کر دینے نا میں کسی کو اتنی اونچی آواز میں بات ہی نہ کریں. فتوے تو پیچھے بھی لگنے نے نا اس طرح تو ممبر پہ بیٹھ کر اس طرح تو نہیں بات کی جاتی. مولوی صاحب کو تو پتہ ہی نہیں تھا نا ممبر کے تقاضے کیا ہے. تقاض شان پٹھے واڑ کے پتہ لگ جاندہ ممبر دے تقاضے کی نے. ریڈی لینڈ والا تبصرے پہ کرتا ہوندا ہے. مولوی صاحب کو پتہ نہیں تھا مسجد میں کس طرح کی گفتگو کرنی چاہیے. تے صلاح الدین ایوبی آج تو کئی سال پہلے گل کر گیا سی جدو مسلمانہ دے ہتھوں تلوار سائیاں کھولی انگلش دے چھڑی اونا بیت المقدس لے لینا ہے. لے لیا کہ نہیں تو ساڑیاں لگیاں نے موجہ تلائی رکھی سوڑے کوئی نہیں سمجھ آئی. گاج کے بولو سبحان اللہ. امام مالک رحمت اللہ تعالیٰ صرف اچھا بولے آئے حاکم وقت
اور جان کے نہیں، حاکم نو پتہ ہی نہیں لگا. اچھی آواز ہو گئی، گفتگو کردیا کردیا امام مالک نے فرمایا جناب ساڈے ہوندیاں حضور دے سامنے کو اچا بول جائے سن عالم کون آکھے گا؟ ساڈے ہوندیاں ساڈے سامنے حضور دے مزار دے کول تو اچا بولدا پے تے سانے گوارا نہیں. اساں تے قرآن وچ پڑھیا یا ایھا الذین آمنو لا ترفعوا، حضور دے بوئے تے اچا نہ بولیا جے. امام مالک رحمت اللہ تعالی علیہ خلیفے نال گل کیتی، اچا نہ بول کیونکہ ساڈا نظریہ ہے کوئی مثل لئی ڈھولن دی، کوئی مثل لئی ڈھولن دی. او چپ کر میرے علی اتھے جا لئی بولن دی. او چپ کر. تواڈے تو اجے سن بڑیاں امیداں وابستہ نے جے آ تواڈا حال رہا تساں تے ووٹ ایک نہیں دینا. جے آ تواڈا بولن دا جے تسی بول دے رہندے نا تے کام ہونا ہی کوئی نہ ہے. اس قوم نو تے فرنیل دیاں گولیاں لے کے مر جانا چاہیے جدے نبی دی ختم نبوت تے حملے ہو جان تو چوڑا تے نہ رہے. کوئی نہیں سمجھ آئی؟ حضور دی ختم نبوت تے ہو جائے حملہ تے عاشق ستا رہے، ایسے عاشق نو کتے آگے سٹ دینا چاہیے. عاشق ہو گئے جیڑا کلمیوں پڑھ کے آکے جتن تک میرے بدن چ جان ہے میرا سانس محمد دی ذات تو قربان ہے. عاشق تو نہیں ہوندا. میرے نبی دا یار حضرت عبداللہ ابن حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ رومیاں قید کر لیا. ساڈے مولوی تھانے تو بڑے چل دے. اللہ اکبر. رومیاں پاور سپر پاور. تے ساڈا جرنل بیان دیندا ہے ہمیں امریکہ سے جنگ نہیں کرنی چاہیے. تسی پترا مولوی پھڑن جوگے ہو اوتے تساں جانا کیوں ہے؟ اے شہین بنے ہیں قوم نو وکھیڑ واسطے، درار بڑے ہیں قوم نو وکھیڑ واسطے. لیکن نبی دے عاشق جنہاں کول کوئی اسلحہ نہ تلوارا نہ پھالے نہ سرا نہ ٹینک، لیکن بلوچستان تک حضور دے غلام آئے تے نعرہ ایک کوئی لیندے رہے. اٹھ جاؤ آمینہ دا لال آ گیا جے. آذربائیجان دی سرزمین. میری گفتگو دی آخری گل بعد والی سمجھ چ نہ آوے یا آوے آ کے سمجھ لیا جے. حضرت خالد بن ولید لکھن والے علامہ وقتی رحمت اللہ تعالی علیہ فتوح الشام جلد نمبر 2 علامہ وقتی لکھے دے نے میرے نبی دا غلام حضرت خالد بن ولید آپ نے رومیاں نو آکھیا اے جڑا جنگل دا حصہ ہے اساں تے چھاؤنی بنانی ہے. چھاؤنی انہاں کہا ساڈے کول اسلحے بھی ڈھیر مال بھی اچھا ہے ہاتھیاں تے سوار ہو کے ہونے ہاں اسی تے چھاؤنی نہیں بنا سکے تساں کدوں بنانی ہے؟ حضرت خالد بن ولید نے فرمایا گل کی ہے؟ انہیں کیا شیر ایتھے راندے نے، چیتے ایتھے راندے نے، سپ ایتھے راندے نے، ہر جنگلی ترندہ ایتھے رہندا ہے، تساں اوتھے منٹ نہیں ٹکنا. حضرت خالد بن ولید نے فرمایا اجازت دے دے مڑ ویکھ چھوڑی محمد دے شیر بنے دے کیویں نے. ساڈا پاکستان تے میچ لیا دے کدی نقشے تو گٹھ کے گھٹ گیا ہونا ہے بددا نہیں. کیوں ساڈا ٹی وی تو دین ہوتا ہے کسی کو کچھ نہ کہیں. جہاں کوئی لگائے لگا رہے جے کسی نے کچھ بھی نہ آکھنا تے حسین پاک کربلا چ لین کی آئے نے. اسلام تو اخلاق سے پہلا مولوی صاحب ہے. میں کہا کمال ہو گیا دلیا تینوں گل کرن لگیا سمجھ نہیں پی ہوندی. جدو بدر وچ میرا نبی آیا نبی نے معاذ اللہ اخلاق کوئی نہ آندا
قوم دی کو ذہنی یہودیت بدل کے رکھ دیتی ہے. ہم سیدھے سیدھے مسلمان ہیں. میرے علی مہاد اللہ ڈنگے مسلمان ہیں. اے قوم اس حد تک ڈوڈن ہو گئی ہے. میں نہ یہ کدی نہیں دسیا ہوئے میں بریلوی ہوں. ہوئے جس لایا گلی میں اندے نال چلی. میں جی سیدھا سادہ مسلمان. کتوں تو سیدھا سادہ مسلمان ہے؟ داتا گنج بخش رحمت اللہ تعالی علیہ اپنی کتاب وچ لکھدا پے امام صاحب دے بارے پیشوائے سنیاں یعنی داتا مندا پیا میں سنیاں. وہ لیکچر دے میں سیدھا سادہ مسلمان ہوں. میرے علی لیکچر دے میں سیدھا سادہ مسلمان ہوں. بابا فرید لیکچر دا جے تو سیدھا سادہ مسلمان ہے نا سیدھا سادہ ہے تو مڑ سلطان باؤ نہ جایا کر. وہ اسلام دے بارے کترا وانڈ رکھ دیا ہے. میں سیدھا سادہ مسلمان ہوں. سمجھائن والا بھی مذہبی رہنما بھی اللہ سونا معاف ہی فرمائے. وہ تو پوری مسیت نو جنت دے کے ٹر جاندے نے. لو بے جنہ سال بعد میلاد کرایا نا باویں سود دے پیسے دے تہاڈی جنت پکی ہے. تے ساڈی قوم آڑواں دا پیٹی دے کے تے بابے جنت وچ واڑ چھڑ دی ہے. مولوی نے بھی پتا با چٹا دودھ دا گلاس کمل دا سوٹ 150 روپے دا تے فرنگی چوچے دی ایک بوٹی. مولوی بیچارہ کی کرے؟ او دیتی کھڑا ہوتا ہے جنت الفردوس میں اعلیٰ مقام دینا. باویں بابا ساری زندگی میں سٹی بڑے ہی نہ ہوئے تو جنت لین واسطے علی اصغر بھی دینا پوندا ہے علی اکبر بھی دینا پوندا ہے. بستریاں چ تھوڑا عشق ہوندا ہے چادراں چ تھوڑا عشق ہوندا ہے. عشق تے ہوندا ہے اج بندہ سینہ تان کے آکھے اوئے ہن شیراں دے دور گئے ہن گدڑاں دے دور گئے ہن بھیڑیاں دے دور گئے ہن کنجراں دے دور گئے ہن تیراں دے دور گئے ہن بلیاں دے دور گئے ہن دور آوے گا تے محمدی شیراں دا آوے گا. بس میرے میرا باقی ہر شے ہوگی مڑ نہ بمبر مرینے نے ساڈے فوجی اس پرچم کے سائے تلے ہم ایک ہے ہم ایک قوم قومی ترانے چوٹ کھڑوندی ہے تے سلام واری نفل نہیں کھڑوندے نے. ذوق نہ بولو سبحان اللہ. میرے نبی دا یار حضرت خالد بن ولید آپ نے فرمایا اجازت دیو اسی چھوڑی بنا لینے ہیں. انہاں کہا ٹھیک ہے. آپ نے حضرت کاکا نو فرمایا جا اعلان کر تے شیران 10 اسی آ گئے. تھوڑا جا گج کے بولے سبحان اللہ. حضرت کا او بندہ ہے حضرت کا او بندہ ہے حضرت کا او بندہ ہے جن دے بارے حضرت خالد نے حضرت پاک عمر نو لکھیا سی فوج بھیجو. اودے نے 2,80,40,000 فوج اور بھیجو. حضرت پاک عمر نے ایک کلا بندہ گلیا تے خالد بن ولید نے عرض کیتی سونیا مذاق کر دے او کلا بندہ کتھے تے 2 لاکھ کتھے تے 40,000 تے 40,000 ایک بندے نال تے نہیں نا کم بندا. پاک عمر سرکار نے فرمایا تو 40,000 لے کے پیچھے ہو جا اے کلا جانے تے 2 لاکھ جانے. یہ پرانے عاشق ہے جڑے ورکے سا ٹھپ چھڑے نا. یہ تو قوم نو پڑھانا ہی نہیں. قوم نو پڑھاؤ ملالہ کیسی تھی قوم نو پڑھاؤ مادر ملت کیسی تھی. میرا خیال ہے ذوق نال بولو سبحان اللہ. حضرت کاکا رضی اللہ تعالیٰ عنہ نو خالد بن ولید نے فرمایا ہے او پہاڑ تے چڑھ جاؤ شیراں کے اعلان کر دے جنگل خالی کر دے. وہ حضرت کاکا پہاڑی دی اوٹ تے چڑھ جائے نبی دا غلام اعلان پیا کر دے اوے شیراں نکل جاؤ آمینہ دے لال دے شیر آ گئے دے. ہن شیر آ گئے دے. پھر رومیاں نے چشمے فلک نظارہ ویکھیا ہے. رومی ویکھ کے حیران ہو گئے. شیر جا رہے نے چیتے جا رہے نے سپ جا رہے نے. رومی حیران ہو کے آندے نے یار ایتھے وہی شیر نے جڑے روز ساڈا پتا لے جاندے نے اج کیڈا ماڑا ماڑا کسکدے جاندے نے. شیراں زبان حال نال گل کیتی اوے ظالمو تسی ہور اے ہور نے. سات وجہ کشمیر نہیں لپیا گیا
مسیتی ڈون لا کے سونا ہوئے سائی کشمیر نہیں دیندے سائی اگلے قبلے بھی لے گئے نے تسی اجے اتھے ہی روے آدھے صاف کراں گی میں بکریاں دا واڑا حلیمہ میں نال رکھ لے بنا واڑا بڑھنا نہ اس نال جاڑا تے مسجد وچ نہ کو جھاڑو مارو تھا لائے ہن چودھری صاحب جھاڑو مارنے مولوی کس واسطے رکھے ہے ذوق نال بولو سبحان اللہ میرے نبی دا یار اعلان پیا کر دے اوے شیراں نکل جاؤ شیر آ گئے جے اصل شیروں نہیں ہوندا جلدہ انتخابی نشان شیر ہوئے اصل شیروں نہیں ہوندا جلدہ دیا فلک ساتھ شیر ہوئے ایتے زمانے دے دلے زمانے دے گماشتے تے گھنڈے تے بغیرت انہوں بغیرت اکھڑا بغیرتی دی بشتی دلہ اکھڑا دلے دی بشتی خنزیر اکھڑا خنزیر دی بشتی شیر بھی رب دی بارگاہ چرزا کردہ ہو رہے او یا اللہ میں نے بڑھایا کنہ لیا ٹور کنہ نار چھڑ لئی شانتے کو عرب آ جائے نا ساڑھے جٹن نہیں پتہ لگتا اسی انپاڑ جو ہوئے جے ڈیرے چ بہ کے کوئی بندہ انہاں دلیاں نال گل چکرے نہ لوئے ساڈے مذہب ساڈے تو لیڈر دے خلاف گل کیتی ہے مطلب ہے اپنی پوچھل تے پیر آوے تے پیڑ ہوندی ہے تے اے ایمان دا تقاضا نہیں بابا فرید کوٹ مٹھن والی سرکار فرماؤندے نے یار تے درد کتا دس جائے عاشق بھڑک نہ جاوے اوہ عاشق ہی نہیں عاشق ہوگئے جڑا بلال مانگو تانوی وار چھڑ دے مانوی وار چھڑ دے او عشق ٹر گئے او عشق دیوین والے ٹر گئے او پیار ٹر گیا او پیار والے ٹر گئے ہن ایس صدی دے اندر اگے سنیدا ہوندا سی امام مالک ایک آیا ہے اگے سنیدا سی امام احمد بن حنبل ایک آیا ہے اگے سنی دی سی مجدد الافسانی ایک ہویا سی اگے سنیا سی مہر علی بڑی جرت والا بابا سی ہن اس دور وچ ایک معذور بابا آیا ہے جس قوم نو حضور دا دیوانہ بنا کے رکھ چھڑے ان دا مطلب ہے قوم دے سینے وچ کوئی گلاں آئیاں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق علماء اہل سنت تاجدار ختم نبوت اولی جائے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت ہن گج کے بولو سبحان اللہ گج کے بولو سبحان اللہ انہا مطلب ہے وہ قوم دے سینے چنگاری آئی تھی انہاں دسن والے پہ غیرت بن چکے ہیں قوم دے سینے چ نبی دا پیار آ دسن والے آکھی نہیں اور دے لا چھڑے تے اقبال پٹ پٹ کے ٹر گیا ہے مایوس نہ ہوئے ان سے اے راہبر فرزانہ کم کو صحیح لیکن بے ذوق نہیں رہی انہاں کوئی دسن والا ہوے تے اس قوم دے درخانہ دا پتر ہی راجپال اڑا چھڑدا ہے اس قوم نو کو دسن والا ہوے پولیس دا بندہ ہی گورنر دے سرے چڑھ سکدا ہے تے فیصل آباد دا گنڈا رانا ثنا اونے ساری سکیورٹی جڑی ہے نا او سٹاف او رکھے عیسائیاں دا اس درخواست باقاعدہ پیش کیتی ہے اس کہ یار مسلماناں دا پتہ ہی نہیں لگدا کیڑا غازی ممتاز بن جائے ڈرتے ہیں لیکن جاگ جاؤ 70 سال ہو گئے ستیاں ستیاں سولگاں واسطے ووٹ ونڈتے رہے گیساں واسطے ووٹ ونڈتے رہے میٹراں واسطے ووٹ ونڈتے رہے ہن وقت آ جائے جان تے نہیں دے سکدے ایک واری نبی دی عزت پرچی تے دے چھڑیے نعرہ لائی دا غلامی رسول میں موت بھی قبول ہے بہرحال ووٹ نہیں ہے دے دینا نبی دا غلام حضرت کاکا اعلان پہ کر دے او شیراں مر جاؤ شیراں تر جاؤ ہن شیر آ گئے جے حضرت کاکا نے بعد وچ معائنہ کیتے سروے کیتے
ایک شیر کے چار ستا پیا سی، انہیں سنیا ہی نہیں، نکلیا ہی نہیں۔ حضرت کاکا جدو سامنے گئے انہیں حملہ کیتے، حضرت کاکا نہ دوڑے نہ نسے نہ بھجے، شیر دے جبڑیاں تے ہاتھ رکھے آوے تے شیر دیا اکھاں چ اکھ پا کے فرمایا او شیرا جان جانے میں کون اسی تے پولیس والے 200 دے کے چوڑ چھڑائی دی، اجے قوم دے محافظ نے گاج کے بولو سبحان اللہ۔ تے ساڈی بھی تربیت نہیں ہے مولویاں تے آنا ہے، لے مولوی کھا گئے، مولوی ہنج دے ہوندے نے، مولوی حلوے کھان والے ہوندے نے، منہ سڑ جائے تہاڈا جے تساں کدے ایک دے بھی ڈیرے تے گل کیتی ہوئے پولیس والے ویکھ کے بعد تسی رشوت خور ہوندے ہو، ایک دے وفد والے ویکھ کے تساں گل کیتی ہو تسی دلال ہوندے ہو، ایک دے پٹواری ویکھ کے گل کیتی ہو باغ راج کے کمینے ہوندے ہو تسی، ایک دے کسی نے ویکھ کے تو دودھ وچ پانی راج پینا ہے، ایک دے کسی نے ویکھ کے کہ یار تو بے ایمان ہے، تیرا جتنا ٹل تے زور لگدا ہے نا او تو مولوی تے لایا ہے، تا حال ہویا ہے جتن تک قوم مذہبی رہنماواں دے نال آئی مڑ بندے مہر علی وانگو ڈٹدے رہے نے۔ پولیس دے سامنے تو تہاڈا ساہ اونچا نہیں نکلدا، جی سر جی سکوٹر اپنا، نمبر اپنا، پٹرول اپنا، پنڈ اپنا، سڑک اپنی، او 2000 لے کے بھی قوم دا محافظ ہے۔ وڈے ڈاکو تے گماستے نے نا با اپنی شہ دا مل پہ لیندے نے، ڈاکو او نہیں با جیڑا رات دے ہنیرے چ لک لک کے کدی کدی ہوندا دا لگے تے کسے بندے نے پھد کے تے او تمید نال پیسے لے جاندا ہے، ڈاکو بغیرت تے وے جیڑا تے دیری سڑک تے کھلو کے پیسے بھی لے جاندا ہے تے بہنا دی گالی بھی کٹ جاندا ہے۔ کدی کوئی بندہ بولے وہ پیسے تے لے لینی جے ہن تو گال کڈی نا تے میں تین چپیڑا مارنیاں نے، تے جیڑی قوم نبی دی عزت نہیں بولی ہے نہ اپنی عزت تے کی بولنا ہے۔ آئی جے ہوش ہو ہاتھ موڑا سر جھٹک کے آکھو سبحان اللہ۔ حضور سرکار دے دین دے مذہبی راہبر پیڑا ہوندا ہے عالم، جدو نبی دی عزت تے آ جائے عرف، نبی دی عظمت تے کوئی کرن لگے حملہ، مڑ اے نہیں ویکھی دا با میں مسیح تو کٹ دینا نہیں، مڑ اے نہیں ویکھی دا با میں جے کدائی نبی دے جلوس سے ٹر گیا تو پچھو تقریراں کون پھڑکائے دا، لائے پچھو ختم کون آکھنے نے، مڑو تے نہیں نا قابل قبول با جیڑا کہ بھائی اتوار دون تویز کون بڑھ سی، جے میں تھانے چ ٹر گیا انج تے عاشق نو تے کدائی پھٹے لا دینا چاہیے۔ عالم ہوئی ہوندا ہے جیڑا ابو وائز مظفر عبدالسلام راغو خلیفے دی آنکھ چ اکھ پا کے آکھے اس مسجد وچ میں نہیں رہنا جتھے نبی دی عظمت بیان لاوے، ساڈا ممبر جتھے بھی لگے گا سزا آوے گی لبیک یا لبیک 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 یا رسول اللہ لبیک بھائی کیا کہ حضور کی بارگاہ دکھڑے لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ۔ وٹ دینا چاہیے تو ہاتھ جیڑا حضور دی عظمت تے نہ اٹھے، وٹ دینی چاہیے وہ زبان جیڑی نبی دی عظمت تے نہ اٹھے، کتیاں دے لائق وجود جیڑا حضور دی ناموس تے نہ بولے۔ ساڈیاں زباناں شیراں واسطے نہیں بنیاں، ساڈیاں آوازاں صرف اور صرف حضور دی سزا واسطے۔ چال چال کچھ نہیں ہوتا، چال ہے رسول اللہ لبیک لبیک لبیک۔ قوم نو سمجھایا ہوندا کہ بابا اللہ پہنوں دے چھڑدا ایسے عالم حق علماء حق 1450 سال ہو گئے نے، اسی سال بعد میلاد ثابت کرنا کونے 1450 لاکھ
500 سال ہو گئے نے جیڑا بندہ مردا ہے کل نفس ذائقۃ الموت، یہی موضوع ہوندا ہے۔ ہر ربیع الثانی 11ویں ثابت کرن نوں جڑے ہونے ہاں، اجے میلاد ثابت نہیں کر سکے اسی۔ قوم دی تربیت اینی نہیں، قوم بجی مولوی صاحب وہ پوچھ رہے سی صحابہ میلاد منایا، اجے یہ حال ہے جتھے ایک شہر 60 میلاد دی محفلاں بنیندیاں نے نا، اتھے یہ حال ہے۔ قوم پوچھ دیے مولانا صاحب ایک بندہ سوال کردا پیا سی بہنا صحابہ نے میلاد منایا تو دل انج کردا بہ تو دا سوٹا ہوئے اس بندے تے ہی بندہ ان کٹیاں لے جاوے، تو ہن تے سندا کی رہیا ہے؟ اتھے بس اینی گل کرو بھائی اے دل دے فیصلے نے، تیرا دل کردا ہے نہ منا، ساڈا دل کردا ہے سات روز منانا ہے، گل مک گئی ہے۔ یہ تو سب تو بڑا دل مفتی ہے نا، اتنے تو یہ پوچھ کے کی لینا ہے صحابہ جی میلاد منایا اسی کون ہاں؟ وہ تو سولیاں تے لٹک کے حضور دا نام لیندے رہے، نیزیاں تے چڑھ کے حضور دا نام لیندے رہے، تلواراں پھٹ کے قوم اگے جلوس کردے رہے، اوے ہٹ جاؤ حضور آ گئے، ہٹ جاؤ حضور آ گئے، ہٹ جاؤ حضور آ گئے، ہٹ جاؤ حضور آ گئے۔ ہن حضور آ گئے نے، قوم نو اگلی گل دسیے بہ حضور آ کے سن دسیا کی ہے کہ حضور نے اما حلیمہ دیاں بکریاں چرائیاں نے تے ٹر گئے نے؟ کوئی نہیں گل سمجھ آنی میرے تو بعد ابن استاذی جگرگوش ہے منیر ملت، خطیب ابن خطیب، علامہ ابن علامہ، حضرت علامہ مولانا حافظ زاہد منیر صاحب نقشبندی زیدہ شرف ہو آپ ہوئی سمجھین دے با قوم نو کرنا کی چاہیے۔ حضور دی مقصد ولادت ہے ہی نا، حضور دا مقصد ولادت نہیں، وہ بعد کو پڑھ کے نا قوم ویچ تے گل کر دی نہیں، بعد چکو چراں کر دیں۔ تو میرا نمبر پیر صاحب کو ہے، میں فی سبیل اللہ آ جاسا۔ حضور دا مقصد ولادت نہیں، اس سان ذہن وچ ڈب دتا گیا، حضور دا مقصد رسالت، تے رسالت اس گل دا تقاضا نہیں کرتی دین دے قاتل بھی نہ غدار بھی نہ، رسالت تے چھاننی، اس چھاننی چو اسی پار جانے جڑا علی وانگو حضور نو ملدا ہویا۔ دین ایک چھاننی ہے۔ قوم دے رابر کنے مذہبی رابر نے؟ کنے نے؟ پیڑا عالم جڑا گل نال سمجھیندا ہے، دوجا ہوندا ہے ولی، تریجا ہوندا ہے حاکم اسلام۔ اے موڑ کے دائی تساں میں بلایا انجے اللہ سونے دی مہربانی ہے، جڑا ایک واری سدا ہے دوجی واری نمبر بھی ڈیلیٹ کر چھڑدا ہے۔ دعا ہے اللہ سونا حضور دے نال ہندا صدقہ جو اللہ گلاں نکلیاں نے رب اپنی بارگاہ وچ قبول و منظور فرمائے، جو ناقابل قبول ناگوار گزریاں نے رب تعالی حبیب دی نال ہندا صدقہ معافیاں عطا فرمائے۔ اگر اس تقریر دے بارے کسی بندے دے ذہن وچ کوئی سوال ہوے، کوئی گل بات ہوے، او جے بعد وچ کرنا چاہے تا رب وحدہ لا شریک مولا قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمائندا ہے الذین امکناہم فی الارض، او لوگ جنہاں نوں